سارے دوستاں مہرباناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں سائیں عارف سیان محبتاں بھریا سلام عرض کردا اے تے داستان سسی شہزادی دی پیش کیتی جا رہی اے تے گا کے سنا رہیا سائیں عارف سیان تے ریکارڈنگ کر رہے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی۔ ایہہ شہر بھنبھور دا واقعہ اے۔ اوتھوں دا اک بادشاہ جیہدا نام آدم جان سی، اوہدے گھر اولاد نہیں تے بڑا پریشان اے۔ کسے اللہ والے درویش نے اوہدے حق چ دعا کیتی، مالک نے منظوری کر لئی تے اوہدے گھر بہت خوبصورت تے حسین بچی پیدا ہوئی تے اوہدا نام اوہناں رکھیا سسی شہزادی۔ تے آدم جان بادشاہ نے اپنے نجومی طلب کیتے، آکھیا، نجومیو، مینوں دسو میری بچی دا کیسا ستارہ تے کیسے لیکھ نیں؟ نجومی آکھدے نیں، جیوے بادشاہ، اگر جان دی امان ہووے تے سچیاں سچیاں گلاں دس دئیے۔ تے نجومی آکھدے نیں، ایہہ تیری بچی عشق کمائے گی تے بلوچاں دے مگر جائے گی تے تیری پگ نوں داغ لگ جائے گی۔ اینی گل سن کے غصے دے نال بادشاہ نے تلوار کڈھ لئی تے بچی زمین دے اتے لٹا لئی اے تے غصے نال تلوار دا وار کرن لگدا اے۔ لاگے وزیر بیٹھا، اوہنے فٹافٹ بچی کھچ لئی اے تے تلوار زمین دے وچ لنگھ گئی۔ آکھیا، جیوے بادشاہ، دھیاں نوں مارنا بہت ظلم ہوندا اے، دھیاں نوں نہیں ماری دا۔ اس آکھیا، فیر کی کریے؟ اوہنے کہیا، بیٹھ کے صلاح کرنے آں۔ تے صلاح کیتی تے آکھیا، ایہنوں صندوق اچھا جیہا بنوا کے جو ایہدا داج بندا اے، ایہنوں ہنے دے کے تے دریا پردہ کر دئیے۔ تے جناب بادشاہ نے اوسے ویلے کاریگر سدیا تے صندوق بنوایا۔ اک پاسے ہیرے جواہرات، اک پاسے چھوٹی جیہی بچی نوں روئی وچھا کے تے اوہدے وچ لٹا کے دروازہ بند کر کے تے دریا دی سپرد کر دتی۔ آکھیا، لے جا، تیرے بخت تیرے نال تے ساڈے بخت ساڈے نال۔ تے سسی بادشاہ زادی جمدیاں سار ای ماں دی جھولی چوں نکل کے تے عشق دی جھولی وچ بہہ گئی تے کس طرح بہندی اے؟ تے سائیں عارف سیان گا کے سنا رہیا اے تے ریکارڈنگ کر رہے نیں لالا جی۔ ہو نہ قلم آئی، نہ دوات آئی، تے نہ زمیں تے نہ اسمان آیا۔ ہو نہ توریت آئی، نہ زبور آئی، ہو نہ انجیل تے نہ قرآن آیا۔ او علی حیدرا، او عشق دے ہتھ گانا، اوئے اودوں عشق دا عشق امام آیا۔ آدم جان دے شاہی خانے عشق نے بولی بولی۔ جھولیوں نکل کے جمدی سسی آپ عشق دی جھولی۔ لوکو، عشق اگے ککھ وی زور نہیں چلدا، کیا ملکہ کیا گولی۔ ہو کدی بھنبھور نہ وسی جیہڑی چڑھی جے عشق دی ڈولی۔ سسی دا صندوق دریا دے وچ رڑھدا جاندا تے اگے پانی دے بحری جانور اوہنوں دند کھر ماردے نیں، لیکن کاریگراں دا صندوق بنیا ہوندا تے اوہدا کجھ نہیں وگاڑ سکدے۔ تے بحری جانوراں نوں خواجہ خضر خواج اگوں ڈکدے نیں تے کس طرح ڈکدے نیں؟ او رڑھدا رڑھدا صندوق سسی دا وچ کپراں دے آیا۔ او مچھ کچھ سنسار جلوڑے سبھناں گھیرا پایا۔ او یونس والی مچھلی نے جد کھان دا تخت اٹھایا۔ او ہٹ پچھانی میں پلن دی باندھی، خیر خضر فرمایا۔ ہو عشق پنن دے سسی تائیں دتی او پہلے روز وکھالی، پہلے روز وکھالی۔ او بابل دا صندوق پھر ہلدا روہڑ ندی دے وچ او ڈالی۔ او اقبال یعنی دوجا ساتھ نہ کوئی۔ او بال یعنی دوجا ساتھ نہ کوئی، تیجی رات سرے تے کالی۔ ہو شوہ وچ رڑھدی جاندی سسی، او عشقے دی متوالی او۔ او رڑھدا رڑھدا صندوق سسی دا، او ول کنارے آیا، ول کنارے آیا۔ اوئے اتا دھوبی سی کپڑے دھوندا، اوہنے ہتھ صندوق نوں پایا۔ ہائے اوئے پکڑیا او صندوق سسی دا، باہر ای کڈھ لیایا۔ او پکڑیا او صندوق سسی دا، او پکڑیا او صندوق سسی دا، باہر ای کڈھ لیایا۔ او کنڈا کھولیا صندوق دا، سسی او منہ انگوٹھا پایا۔ او نال پیار دے عورت نوں اوہنے اپنے کول بلایا۔ او پکڑیا او معصوم سسی نوں تے نال سینے دے لایا۔ او لے کے گھر ول او ٹرن جو لگی، غیب آواز آیا۔ صندوق رڑھدا رڑھدا کنارے دی طرف آ رہیا، چمکارے مار رہیا۔ اتا دھوبی ویکھ کے تے پہلے خوفناک ہویا تے آکھیا، یا باری تعالیٰ، اج تیکر میں اس طرح دے چمکارے اس دریا دے وچ کدی نہیں ویکھے۔ تے جناب، اتے دھوبی نے صندوق پکڑ کے اوہنوں کھولیا، ویکھیا تے چھوٹی جیہی بچی منہ چ انگوٹھا پا کے تے چنگھن ڈئی اے۔ اتے دھوبی نوں ویکھ کے مسکرائی اے۔ ویکھیا تے اک پاسے ہیرے جواہرات۔ اتے دھوبی نے خوشی نال مائی ہیتاں نوں آواز دتی۔ او آئی اے، اوہنے کہیا، ویکھ کرماں آلیے، اسی بے اولاد ساں، سانوں مالک نے نالے دولت، نالے مال تے نالے اولاد دے دتی اے، تے ایہنوں بسم اللہ پڑھ کے پکڑ۔ اوہنے پکڑیا تے دعا کیتی، یا مولا، جے سانوں اولاد دتی اے تے ساڈے کول ایہدی خوراک کونی، تے توں ایہنوں خوراک وی مہیا کر۔ توں بادشاہاں دا بادشاہ ایں، توں ہر کم کر سکنا ایں۔ تے مالک نے مہربانی کیتی تے شیر آ گیا۔ مائی ہیتاں پکڑ کے گھر ول لے کے چلی اے تے پچھوں حضرت عشق دی آواز آئی اے۔ حضرت عشق پہلے سسی نال، فیر اتے دھوبی نال، فیر اوہدی عورت نال مخاطب ہوندا تے کس طرح مخاطب ہوندا؟ تے سائیں عارف سیان پیش کردا، لالا جی ریکارڈنگ کر رہے نیں۔ او عشق آکھدا، نی سسیے تسیے نی اڑیے، نی تینوں ہور وی ہتھ نی وکھاں گا میں او۔ تے حضرت عشق ایتھے اتے دھوبی نوں کی آکھدا اے؟ او لے اتیا، او سانبھ امان میری او، او تیتھوں آن کے تے او لے جاں گا میں او۔ فیر جناب عشق مائی ہیتاں نال گل کردا تے کیہڑی گل کردا؟ لے نی دھوبنے رون نہ دئیں اینوں، اینوں بڑا رواں پٹاں گا میں۔ اجے کیتا ترس معصوم کر کے، ہوشاں آؤندیاں ہوش بھلاں گا میں۔ ایہدے اٹھدیاں بہندیاں پھردیاں نوں، ایہدے اٹھدیاں بہندیاں پھردیاں نوں کئیاں ہورناں دے پٹھے بھاں گا میں۔ مہندی خون دی غماں دے چار کھارے، مہندی خون دی غماں دے چار کھارے نی، ایہدی تھلاں چ جنج ٹکاں گا میں۔ جگ او ویکھنے نیں میرے کارنامے، جگ ویکھنے نیں میرے کارنامے، داج دے کے جدوں پرناں گا میں۔ لو جی، سسی شہزادی نوں اتا دھوبی گھر لے جاندا تے اوہنوں پالدا تے اوہدی پرورش کردا تے کس طرح کردا۔ تے وقت گزردا گیا تے سسی جوان ہو گئی اے تے رات نوں خواب آؤندے نیں تے کس طرح دے خواب آؤندے نیں۔ او راتی سوندی تے سخنے آؤندے تے آؤندے ہن خیال، آؤندے ہن خیال۔ ہو پنن یار نوں بھالدیاں لوکو گزر گئے 14 سال۔ سسی 14 سال دی ہو گئی اے تے حسن چمکارے ماردا اے۔ 14 سال دی سسی جد آن ہوئی، کٹک چڑھے سوس جوانیاں دے۔ اوہدے نین دوگلڑاں وانگ گولی تیر ماردی اے خمستانیاں دے۔ اتاں ویکھدے رہن زمین والے، رہن تھلے نوں منہ اسمانیاں دے۔ لو جناب، سسی بادشاہ زادی 14 سال دی ہو گئی اے تے سب دھوبی اکٹھے ہو کے اتے دھوبی کولوں سسی شہزادی دا رشتہ لین واسطے آؤندے نیں۔ سسی باہر نکلی اندروں، پچھدی اے، بابلا، تیری بلادری ساری اکٹھی ہو کے آئی اے، خیر تے آوے؟ آکھیا، پترا، تیرے ساک ناتے دی گل ہو رہی اے۔ آکھیا، بابلا، میرے ساک ناتے دی گل نہ ایہناں نال کریں، میں تے ازلاں توں خان پنن دی منگ آں۔ اینی گل دھوبیاں سنی تے اوہناں دے کن کھڑے ہو گئے۔ تے اتا دھوبی آکھدا، پترا، میری بلادری آئی اے تے اس طرح دیاں گلاں نہ کر۔ اوہ آکھدی، تیرے وس دا روگ نہیں رہ گیا، میں دھوبیاں نال خود گل کرنی۔ تے سسی بادشاہ زادی دھوبیاں نال اک گل کردی اے۔ اوہ کیہڑی گل کردی، سائیں عارف حسین پیش کردا اے۔ وے کیہدا ساک پئے او منگدے او دھوبیو وے، وے کم لوو کوئی شرم حیا کولوں۔ وے میں جمدیاں او نال بلوچ منگیارا او، وے چل پچھ لو اوس دریا کولوں۔ اجے تیک جے خضر گواہ میرا، او چل پچھ لو اوس دریا کولوں۔ سسی دی ماں دھوبیاں نال اک گل کردی اے، آکھدی، وے دھوبیو، ایہدی گل دا غصہ نہ کریا جے، ایہدا کجھ دناں توں مینوں دماغ پھریا لگدا تے ایہنے کوئی نا عشق دے ناں کولوں حصہ لیا، ایہدی گل سن کے ناراض نہ ہویا جے۔ تے دھوبن اوہناں نوں کی آکھدی تے سائیں عارف کس طرح پیش کردا اے۔ او کجھ دناں توں ایہدا جے دماغ پھریا تے حصہ لیا سو عشق دے ناں کولوں۔ سسی شہزادی اپنی ماں نال اک گل کردی، اوہ کیہڑی گل کردی؟ میں ماں ہویوں آکھاں کی تینوں، گلاں نال کالجا چیر مائے، نور خاک دے وچ ملاونی اے، نور خاک دے وچ ملاونی اے، پٹھا ظلم دا کھوہ نہ گیڑ مائے۔ پنوں دھوبیاں نال ملاونی اے، کھا جائے گا عرش تریڑ مائے۔ عارف یار باجھوں بھاویں رب آوے، میں نئیں ویکھنا اکھ ادگیڑ مائے۔ جناب، دھوبی اس گل دا غصہ کر کے رتیاں کھٹیاں پگاں جھاڑ کے تے اٹھ کے کھلو گئے نیں۔ آکھدے نیں، لے اتیا، تیری دھی دا رشتہ ہن تیرے گھر دھوبی نئیں کوئی منگن آئے گا۔ تیری دھی نے ساڈے منہ تے کھلو کے خود گلاں کیتیاں نیں۔ تے جناب، اینی گل سن کے دھوبی اٹھ کے جھاڑ کے پگاں ٹر پئے نیں تے جا کے اک آدم جان بادشاہ دے اتے اک لوتی پھوکدے نیں۔ اوہ کیہڑی گل دی لوتی پھوکدے نیں؟ آکھدے نیں، شرکت نال شریک اتے دے تے بڑے بخیل فسادی، او شہر بھنبھور دے والی اگے جا ہوئے فریادی۔ ہوئی جوان اتے گھر بیٹی، صورت شکل شہزادی، کہ ساڈی جرأت نئیں پئی اوہدے کولوں رشتہ منگن دی۔ اوہ اینی حسین اے کہ اوہ ہے ای تیرے قابل اے، ساڈے قابل نئیں، نہ اسی اوہدے کولوں رشتہ لے سکنے آں۔ دھوبی اوہدے حسن دی تعریف کردے نیں تے سائیں عارف حسین پیش کردا، اوہ کس طرح تعریف کردے نیں۔ او واہ واہ صفتاں تیریاں، تیری ذات غفاری۔ او حور پری جیویں عرش توں وے میں سسی رب اتاری۔ اوہدا چانن چودھویں رات دا، اوہنوں ویکھے خلقت ساری۔ اکھاں ڈلکن وانگ موسیٰ اوہدا لتھا حسن بواری۔ ہوئے اچی لمی پدمنی، پیریں جتی پٹھ ہاری۔ او لک لہنگا بدھا سو پٹ دا، لک لہنگا بدھا سو پٹ دا، اوہدے اتے لال سلاری۔ ہو گل کرتا ای ریشمی، جیہدی موتیاں جڑی کناری۔ او دھیا اتے دھوبی دی جیہڑی پری دے وانگ شنگاری۔ گل سن کے آدم جام نوں لوکو، او لوکو لگی صفت پیاری۔ او ایہو جیہے محبوب نوں ہاڑا چل ملیے اک واری۔ جناب، اینی گل سن کے بادشاہ دے دل دے وچ بہت خیال آن ڈے پئے۔ جلدی نال کاغذ تے قلم دوات لے کے آدم جام بادشاہ اتے دھوبی ول خط لکھدا اے تے کس طرح دا خط لکھدا اے۔ او کاغذ قلم دوات لے کے او شاہ لکھدا، او لاتیا ہووی سلام میرا۔ او سارے شہر او بھنبھور دیاں دھوبیاں چوں او ہویا بہت بلند مقام تیرا۔ آکھیا، موقعے کولوں فائدہ اٹھا لے، تیرا بہت بڑا مقام ای اتیا، جے توں رہ گیا تے فیر توں رہ جانا۔ ہن تے ڈھو لگا تے سبب بنیا تے فائدہ اٹھا لا۔ او لگا ڈھو تے ڈھو لے مال دولت، او لگا ڈھو تے ڈھو لے مال دولت، ایویں آکھیا جائے نہ خام میرا۔ اسیں او دین دے بھائی ہاں بھائی دوویں مسلمان ہے مذہب اسلام میرا۔ بامقام بھنبھور شہر میرا، ہم نام عظمت آدم جام میرا۔ او خط لے کے قاصد جا کے اتے دھوبی نوں پھڑاندا۔ اتا دھوبی شاہی مہر ویکھ کے بڑا خوش ہویا تے ہسدا ہسدا گھر ول گیا۔ اگے ویکھیا تے سسی بادشاہ زادی لاواں دے اتے کپڑے پا رہی اے تے باپ دے چہرے ول ویکھ کے تے پچھدی اے، "بابلا، اج بڑا ہسدا آؤنا ایں، کی ملیا ای؟" آکھیا، "پتر، آدم جام بادشاہ، اوہدا خط آیا۔" آکھیا، "کی خط آیا؟ پڑھ کے سنا۔" تے اتا دھوبی او خط پڑھ کے سسی بادشاہ زادی نوں سناندا اے تے سسی نوں سن کے کی ہوندا اے؟ خط شاہ دا دھوبی نوں آن ملیا، خط شاہ دا دھوبی نوں آن ملیا، ویکھ مہر شاہی اتا پھلیا اے۔ چم چم کلیجے نال او لان لگا، چم چم کلیجے نال او لان لگا، جلدی نال چا خط نوں تھلیا اے۔ لے نی سسیے لکھ مبارکاں نی، لے نی سسیے لکھ مبارکاں نی، تیرے حسن تے راجا بھلیا اے۔ سسی سندیاں پئی پٹاک دھرتی، چھم چھم نیر اکھاں وچوں ڈلیا اے۔ پٹ پٹ کے حال تباہ کیتا، پٹ پٹ کے حال تباہ کیتا، مینوں دھوبیاں چھلیا چھلیا اے۔ سسی نے او صندوق ویکھ لیا سی۔ سسی نوں پتا سی سسی نے مہر نال مہر میل کے ویکھی، آکھیا، یا مولا، میں تے ایہدی دھی آں تے ایہی میرا ساک منگن ڈیا پیا۔ سسی شہزادی اتے دھوبی نوں آکھدی، ایہنوں جواب نامہ لکھ دے۔ تے اتا دھوبی آکھدا، پتر، میں غریب دھوبی تے اوہ شہنشاہ بادشاہ، میرا اوہدا جوڑ کوئی نہیں۔ اوہنے کہیا، تیرے وس دا روگ نہیں رہ گیا، میں آپ خود بادشاہ نال گل کرنی اے۔ سسی بادشاہ زادی بیٹھ کے اک خط لکھدی اے۔ اوہ کیہڑا لکھدی اے؟ تے دھیاں بددعا وی لکھن تے اوہ کیہڑے طریقے نال لکھدیاں، اوہ وی دعا ہوندی اے۔ تے سسی کی لکھدی اے، سائیں عارف سیان پیش کردا پیا۔ او شالا ودھیں پھلیں او کوڑی ویل وانگوں، وے چنگے ساک بنائے نی بابلا وے۔ او مینوں چھک سی تیرے وے ویکھنے دی، مینوں چھک سی تیرے ویکھنے دی، چنگے ہتھ وکھائے نی بابلا وے۔ نہ میں رنگ محلاں تیریاں وچ کھیڈی، نہ توں لال لڈائے نی بابلا وے۔ نہ میں رل سئیاں وچ وے پینگھ جھوٹی، نہ میں رل سئیاں وچ وے پینگھ جھوٹی، نہ کوئی چوڑے چھنکائے نی بابلا وے۔ وے میں شہر بھنبھور دی شہزادی، کپڑے گھر تہوائے نی بابلا وے۔ پیو ہو کے دھی دا ساک منگے، ایڈے قہر کمائے نی بابلا وے۔ اک دھی نمانی نوں روڑھ کے تے، اک دھی نمانی نوں روڑھ کے تے کڈے قہر کمائے نی بابلا وے۔ اک دھی نمانی نوں روڑھ کے تے کنے پتر کھڈائے نی بابلا وے۔ سسی شہزادی دا خط پڑھ کے آدم جان بادشاہ ویکھدا، آہندا، یا باری تعالیٰ، تے میری دھی اے۔ اوسے ویلے اکھاں چوں آنسو جاری ہو گئے نیں تے فٹافٹ اتے دھوبی دے کول آ گیا تے سسی بادشاہ زادی کولوں معافی منگ کے اتے دھوبی دا شکریہ ادا کر کے سسی شہزادی نوں اپنے محلاں دے وچ لے آوندا۔ تے لو جناب، اگے کی ہوندا، ایہہ تہانوں اسیں اگلے حصے چ دساں گے۔ اس دے نال ہی سائیں عارف سیان نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو تے رب راکھا، رب راکھا، رب راکھا۔